میں دعوت خطاب دے رہا ہوں بارگاہ حسینیت میں اپنا نذرانہ عقیدت اپنے مخصوص انداز میں پیش کرنے کے لیے جناب حضرت علامہ صاحبزادہ ظہیر احمد ہاشمی صاحب دامت برکاتہ القدسیہ ایک پرزور نعرہ لگا دیجئے، نعرہ تکبیر۔ ذرا جا کے ماشاءاللہ ٹھیک ہے۔ الحمدللہ الذی خلق الارضین والسماوات، الصلاة والسلام علی محمد صاحب المعجزات، علی آلہ واصحابہ ذوی الکرامات، اما بعد اعوذ باللہ السمیع العلیم العظیم القدیم الکریم الرؤوف الرحیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ان اللہ مع الصابرین، صدق اللہ مولانا العظیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ امام اجل امام ابو عیسیٰ محمد بن عیسیٰ الترمذی علیہ الرحمہ نے اپنی الجامع السنن وچ کربلا دے مظلوم سیداں دے کریم نانا جان دا اے فرمان پاک نقل کیتا ہے، ان انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم، ان اول الناس بی یوم القیامہ اکثرهم علی الصلاۃ او کما قال علیہ الصلاۃ والسلام۔ میرے تے تواڈے کریم نبی سارے نبیاں دے نبی نے ارشاد فرمایا، امتیو کل قیامت دے دن میدان حشر وچ میرے سب تو نیڑے میرا او امتی ہوے گا جڑا دنیا وچ میری ذات تے سب تو بہتا درود پڑھدا رہیا ہوے گا۔ تقریر دا آغاز کرن لگا، پڑھیے الصلاۃ والسلام۔ پھر سے تطہیر کی آیت دیکھو۔ حسان بھائی نیا کلام توجہ چاہواں گا۔ پھر سے تطہیر کی آیت دیکھو، کہ پھر سے تطہیر کی آیت دیکھو، پھر سے تطہیر کی آیت دیکھو، کربلا والوں کی عظمت دیکھو، کربلا والوں کی عظمت دیکھو، یاد آئے گی محمد کی شکل، یاد آئے گی محمد کی شکل، علی اکبر کی شباہت دیکھو، پھر سے تطہیر کی آیت دیکھو، اور پھر گیا ایک ہزاروں سے وہ شیر، بھیڑ گیا ایک، بھیڑ گیا ایک، بس بھیڑ گیا ایک، بھیڑ گیا ایک ہزاروں سے وہ شیر، دیکھو قاسم کی شجاعت دیکھو، پھر سے تطہیر کی آیت دیکھو، حوریں بولی اے فرشتو آؤ، حوریں بولی اے
فرشتو آؤ غازی عباس کی ہمت دیکھو پھر سے تطہیر کی آیت دیکھو. دھاندرا دے معزز سنیوں، تساں اللہ دے رستے وچ بہت کچھ خرچ کر چکے ہو، بہت کچھ خرچ کرو گے، پر کی خرچ کیتا ہوئے گا؟ سونا، چاندی، روپیہ، پیسہ، دھن، زر، دولت، روٹی، کپڑا. پر کربلا دے صحرا وچ علی دی تھی زہرا دی جائی ول ویکھو، انہاں نے اللہ دے رستے وچ کی وار چھڑیا ہے کہ جگر کے ٹکڑے دیے راہ خدا، جگر کے ٹکڑے دیے راہ خدا، بنت حیدر کی سخاوت دیکھو پھر سے تطہیر کی آیت دیکھو. اے خلیل آؤ ذرا تم بھی ذبیح، اے خلیل آؤ ذرا تم بھی ذبیح، علی اصغر کی شہادت دیکھو پھر سے تطہیر کی آیت دیکھو. چڑھ کے نیزے پہ اے کوفے والو، کہ چڑھ کے نیزے پہ، چڑھ کے نیزے پہ، چڑھ کے نیزے پہ، چڑھ کے نیزے پہ، چڑھ کے نیزے پہ اے کوفے والو، کر رہا کون تلاوت دیکھو کربلا والوں کی عظمت دیکھو. اور جان دی سجدے کی حالت میں ظہیر، جان دی سجدے کی حالت میں ظہیر، ابن حیدر کی عبادت دیکھو پھر سے تطہیر کی آیت دیکھو. صدر بزم مکرمی و محترمی یادگار اسلاف حضرت علامہ مولانا قاری عبدالستار صاحب سیالوی مدد اللہ العالی، دیگر علماء اہل سنت اور عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ. وقت نہیں کہ میں تمہید بننا اور تاخیر کراں. تقریباً 3-4 ماہ پہلے جس دن ثنا خان رسول برادرم محمد اکرم حسان صاحب نے وقت لیا سی، انہوں نے کہا سی کہ ساڑے دوستان دی خواہش ہے تساں سانو اے دس کے آنا ہے کہ کربلا تو بعد کی ہویا. میں انشاءاللہ کچھ فضائل بھی درمیانی چ بیان کروں گا. لو میری تقریر شروع ہے، میں 7:30 بجے انشاءاللہ بغیر کسی دے کہن تو گفتگو حکم دے مطابق بریک کرنی ہے. ایک جملہ ذہن تے لکھ کے لے جان والا بولاں گا انشاءاللہ. کوئی ایسا جملہ نہیں بولاں گا کہ جڑا میرے موضوع تو باہر ہوئے. فضائل اور کربلا دی واپسی. لو حضرات تقریر شروع ہے، دل نل دل، دماغ نل دماغ تے اکھاں چ اکھاں پالو، انشاءاللہ سینہ مدینہ بنا کے جاواں گا. ظلم دا خنجر چل گیا، لعین شمر نے علی دے پتر دا سر تڑ تو جدا کر دیتا. حضرات انہاں درندیاں دی درندگی دا ایتھے ہی اختتام نہیں ہویا.
دنیا دا ایک وڈا بدبخت اگے ودیا جے دا نا سی اسحاق حضرمی، انہیں میرے حسین پاک دا کرتا پاک کھچ کے وجود حسین تو جدا کر لیا۔ کہندے نے بعد وچ ایدے جسم دے سارے بال جھڑ گئے، جسم تے برس دے داغ پہ گئے، ڈب پہ گئے، کتے دی موت مریا۔ ایک اور شقی القلب اگے ودیا جے دا نام سی بحر بن کعب تمیمی، انہیں امام حسین دا زیر جامع ترو کے اتار لیا۔ تو کہنا ہے یزیدیاں دا قصور کوئی نہیں، سن ہاشمی انہاں دے قصور گنوان آیا ہی۔ حضرات ایک اور بدبخت اگے ودیا، اے دا نام سی اخنس بن مرسد۔ اس ملعون نے میرے حسین دے سر تو ترو کے او پگ اتار لئی جڑی پگ ولیل والیاں زلفاں تے اللہ دا محبوب بندا رہا ہے۔ اتار کے انہیں او امامہ شریف اپنے گندے سر تے رکھیا۔ کہندے نے ایدہ ذہنی توازن بگڑ گیا، پاگل ہو کے پاگل کتے دی موت مر کے لوکاں واسطے نشان عبرت بنیا۔ چوتھا بدبخت اگے ودیا جے دا نا سی اسود بن خالد۔ اسود بمانا کالا، کرتوت بھی کالے، جسم بھی کالا، نام بھی کالا، کردار بھی کالا۔ نبی پاک دے نواسے دے پیراں چ جتی نے ترو کے اتار لئی۔ پنجواں بدبخت اگے ودیا جے دا نا سی بجدل بن سلیم کلبی۔ نبی پاک دے دوترے نے اپنے نانا جان دی سنت سمجھ کے اے چاندی دی نکرئی انگوٹھی اپنی انگشت پاک وچ سجائی ہے۔ بجدل نے انگوٹھی کھچ کے اتارن دی کوشش کی تھی، ذرا انگلی وچ کس کے پھس کے آئی سی، ٹائٹ سی، اتری نہ۔ اس ظالم و لعین نے تیز دھار خنجر دے نال امام حسین زہرا دے جگر دے ٹکڑے دی انگلی کٹ کے پراں کر لئی۔ حضرات تاریخ دستی ہے پھر جدو مختار سقفی دی انتقامی تحریک چلی، ظالم اپنے انجام نو پہنچن دے قریب ہوئے تے بجدل نو بھی پھڑ کے سپاہیاں نے لے آندا مختار دے سامنے۔ مختار نے سامنے تک کے آکھیا اے وہی بندہ نہیں جنہیں حسین ابن زہرا دے ہاتھ دی انگلی خنجر دے نال کٹی سی۔ لوگاں نے آکھیا ہاں اے وہی ہے۔ کہنے لگا انہوں لمحہ پاؤ، ہاتھ دی انگلی کٹو، ایک کٹی، رو کے کہندا ہے مینوں معاف کر دیو، میرے تے ترس کھاؤ۔ فرمایا جنہیں نواسہ رسول تے ترس نہیں کھادا او دے تے خدا نے بھی ترس نہیں کھانا۔ دوجی انگلی کٹوائی، تیسری، چوتھی، پانچویں، ہتھاں دیاں 10 انگلیاں کٹوا دیتیاں، پھر پیراں دیاں 10 انگلیاں کٹوا دیتیاں۔ ایدی چیخو پکار تے ترس نہ کھادا۔ مختار دی چشمان وچ خون اترے آئے تے مختار رو کے کہنے لگا ظالمہ تیریاں 20 انگلیاں میں حسین دی ایک انگلی دے بدلے کٹیاں نے، پر پھر بھی دنیا جان دیئے کہ تیریاں 20 کٹ کے بھی حسین دی ایک انگلی چو نکلن والی ایک پاک خون دی بوند دا بھی مول نہیں پہندا، کیونکہ تیرے ہاتھ بھی نہ پاک، پیر بھی نہ پاک، زہرا دے چن دے ہاتھ بھی پاک، پاؤں بھی پاک۔ عالی وقار حضرات پھر بھی انہاں درندیاں نو رحم نہ آیا، قتل کر کے شہید کر کے گردن مبارک سر تن تو جدا کر کے بھی انہاں بے رحماں نو ترس نہ آیا۔ عمر بن سعد نعرہ مار کے کہن لگا سپاہیو کون تواڈے وچوں سنگ دل پتھر دا دل کے دے جڑا صحرا دے چن دا جسم پامال کر دے وے؟ دنیا دے 10 بدبخت اگے ودے، حضرات گرامی گھوڑیاں تے بیٹھے، نبی پاک دے نواسے دی اس چھاتی نو گھوڑیاں دے سماں نال کچل کے مسل دیتا، جس چھاتی تے آمینہ دا در یتیم اپنا سر انور رکھدا رہیا، انہاں ہتھاں دیاں انگلیاں دیاں ہڈیاں چورے چورے کر دیتیاں، اور جنہاں ہتھاں نو مصطفیٰ اپنے وحی یوحا والے ہونٹاں نال بوسا گاہ بنا دے رہے۔ عالی وقار حضرات مولانا حسن رضا خان بریلوی کرم رضی اللہ تعالی عنہ نے خوب ترجمانی کی تھی۔ آپ فرماندے نے اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت، بے
ادب گستاخ لوگوں کو سنا دے اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت۔ علی وقار حضرات انہاں درندیاں دی درندگی دا ایتھے بھی اختتام نہ ہویا ہو، انہاں نے ظلم دی انتہا کی تی امام حسین دے جسم نازنینو گھوڑیاں دیاں پیراں وچ پامال کیتا۔ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ لکھ دینے بعد از شہادت امام حسین ہنیرا چھا گیا، ہر طرف چہار جانب ہنیرا ہی ہنیرا، بندے نو بندہ دکھائی نہیں دیندا، ہاتھ نو ہاتھ سجھائی نہیں دیندا، کیوں نہ ہنیرے ہومن آفتاب تے مہتاب دی چاندنی تے روشنی کیوں نہ کھولی جائے، اوہ نور کائنات دے نواسے نو بے دردی دے نل بہیمانہ طریقے نل شہید جو کر دیتا گیا ہے۔ بلکہ علامہ موصوف تاریخ الخلافہ تے ایک پیج تے لکھ دینے کہ جدو نبی پاک دے دوترے نو ظلمت تے ستم دا نشانہ بنایا گیا، آسمان تو 3 دن تک خون دی بارش ہوندی رہی، انج لگدا سی جویں آسمان میں غم حسین چرو ہے۔ اس واسطے میں اپنی کتاب مدنی دلبری چ لکھیا ہے کہ غم شبیر میں لوگو فلک بھی خون رویا تھا۔ حضرات کوئی کہے نا کہ آسمان تے روندا ہی نہیں تے تسی یہ گل کنج کہندے ہو اپنے شعر وچ، میں ثابت کرنا۔ حضرات اللہ دا قرآن 25واں پارہ سورۃ الدخان آیت نمبر 29، اللہ فرماتا ہے فما بکت علیہم السماء والارض وما کانوا منظرین۔ فرعون دا ساتھ دین والے پانی چ اللہ نے غرق کر دیتے، اللہ فرماتا ہے انہاں نو ان جسا غرقاب کیتا کہ نہ انہاں تے زمین روئی نہ آسمان رویا۔ حضرات قرآن دسدا ہے کہ فرعونیاں تے نہ زمین روئی نہ آسمان رویا۔ اللہ فرماندا ہے انہاں بے ایمانہ تے زمین و آسمان نہیں روئے۔ قرآن کریم دا یہی جملہ غمازی کردا ہے کہ کچھ خوشبخت تے اچیاں شاناں والے او لوگ ہوندے نے او جنہاں دے غم وچ زمین وی روندی ہے آسمان وی روندا ہے۔ بلا شبہ زہرا دا چاند انہاں لوگاں وچ کہ اس واسطے کہنے ہیں غم شبیر میں لوگوں فلک بھی خون رویا تھا کہ غم شبیر میں لوگوں فلک بھی خون رویا تھا، تو میری آنکھ نے رو کر ہے کیا کوئی خطا کر دی حسین ابن علی، تو نے وفا کی انتہا کر دی۔ بلکہ علی وقار حضرات علامہ سیوطی تاریخ الخلفاء دی کور پیج تے نقل کر دینے جدو امام حسین دی شہادت ہوئی اس تو پہلا اے آسمان دے کنارے جڑے شام دے سائے ڈھلن دے قریب جدو سرخ ہو جاندے نے کہندے نے لالگی چھا جاندی ہے امام حسین دی شہادت تو پہلا اے سرخی اے لالی کدے کسے نے افق تے نہیں تکی آسمان دے کناریاں تے نہیں تکی اے لالی اے سرخی امام حسین دی شہادت تو بعد وقوع پذیر ہونا شروع ہوئی ہے۔ تائیں تے میں لکھیا ہے کہ یہ سرخی آسمانوں کی اسی کے خون کی رنگت ہے کہ جس کے خون نے رنگین خاک کربلا کر دے حسین ابن علی، تو نے وفا کی انتہا کر دے۔ علی وقار حضرات کربلا دے واقعے تو بعد عمر ابن سعد نے اپنے سپاہیاں نو تے چکیا
پر امام حسین، رفقائے حسین، آل حسین، اہل بیت حسین دے پھول کٹے پھٹے بکھرے ہوئے کربلا دی دھرتی تے خون و خاک وچ لت پت پئے رہے. انہاں نے نہ کفن دتا، نہ دفن کیتا، نہ نماز جنازہ پڑھی. حالانکہ اپنے بدبختاں نو چکیا جنہاں نو حسین تے رفقائے حسین نے قتل کیتا سی، انہاں نو چک کے انہاں دی نماز جنازہ پڑھی. علامہ صاحب میں گلاں پڑھ کے تاریخ چوں حیران رہنا. عمر ابن سعد نے شمر لین نے انہاں دی نماز جنازہ پڑھی ہوئے. انی گل وی نہیں جان دے کہ نماز جنازہ تے بخشش و مغفرت دی دعا ہوندی ہے. اوے انہاں لوکاں دا بخشش و مغفرت نال کی علاقہ تے تعلق جنہاں نے آل رسول تے ظلم کیتے، اوے جنہاں نے حسین دے خون وچ اپنے ہاتھ رنگے، انہاں پلیداں دا بخشش نال کی تعلق ہے. اوے بخشش و مغفرت تے صرف انہاں دا نصیب بنن والی ہے جنہاں دے سینے وچ آلو اصحاب رسول دی محبت ہوے گے. میں یہ گل کولوں نہیں کیتی. عالی وقار حضرات دھاندرا دے غیور سنیو، مسجد پاک دے درو دیوار نو گواہ بنا کے حدیث پاک سنا کے جاواں گا. قبل اس دے کہ میں فرمان مصطفیٰ پڑھا ریفرنسز بھی نوٹس کرنا ذرا. میرے پاک پیمبر دے میرے دل برو محبوب دے اس پاک فرمانو امام اجل امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ نے اپنی تفسیر کبیر، تفسیر رازی بھی جنوں کیا جاندا ہے، یہ دے وچ نقل کیتا ہے. پورا حوالہ دیواں. اصل عربی چھاپا تفسیر کبیر 32 جلداں وچ دارالفکر بیروت تو چھپی ہوئی. اس کتاب دی جلد نمبر 27 صفحہ نمبر 166 اور 167 تے اے فرمان مصطفیٰ موجود ہے. کہہ دیو سبحان اللہ. دوسرا حوالہ علامہ زمخشری دی تفسیر کشاف اصل عربی چھاپا. یہ پہلے بہتیاں جلداں وچ سی. 1856 عیسوی وچ کلکتہ تو چھاپی گئی دوبارہ وڈیاں زخیم اور جہازی سائز دیاں جلداں وچ، 2 جلداں وچ. اس کتاب دی جلد نمبر 2 صفحہ نمبر 1311 تے اے فرمان مصطفیٰ موجود ہے. اچھی آواز نال کہہ دیو. 2 حوالے ہو گئے. تیسرا حوالہ علامہ اسماعیل حقی علیہ الرحمہ دی تفسیر قرآن روح البیان اصل عربی چھاپا 8ویں جلد صفحہ نمبر 311 دی آخری لائن تو یہ حدیث پاک شروع ہوندی ہے تے صفحہ نمبر 312 دے تقریباً آدھی چ جا کے مکدی ہے. چوتھا حوالہ نبی پاک دے اس فرمان نو تفسیر ابن عربی وچ صاحب تفسیر ابن عربی نے علامہ محی الدین رحمہ اللہ نے نقل کیتا ہے. پورا حوالہ سن لو. اصل عربی چھاپا تفسیر ابن عربی دا جلد نمبر 2 صفحہ نمبر 414 اتے اے حدیث پاک موجود ہے. عالی جناب میں کتنی کتاباں دے نام لائے نے؟ 4. انج کہہ لو میرے اچیاں شاناں والے نبی دیاں اچیاں شاناں والیاں 4 تھیاں دے نام دے 4 حوالے. علامہ سیالوی صاحب تواڈے وچوں بھی بہت سارے سیالوی لوگ تشریف فرما ہونگے. پیر سیال نے ساری عمر نبی دے صحابہ نبی دیاں تھیاں اہل بیت مصطفیٰ دی وکالت وچ گزاری ہے. یقیناً میرا یہ سینٹنس سن کے پیر سیال دی روح پر فتوی مینوں داد دیتے بغیر نہیں رہ سکے گی. حضرات سرکار دیاں 4 تھیاں علامہ یوسف بن اسماعیل نبھانی علیہ الرحمہ اشرف الموبد وچ تحریر کردے نے کہ سرکار سید ابرار احمد مختار پاک دی 4 تھیاں چوں اکو تھی دی نسل چل رہی ہے. ولیکن اگر باقی 3 تھیاں دی نسل چل دی ساڈے تک پہنچ دی تے اسی انہاں نوں وی سید کہندے انہاں دے ہاتھ پیر انجے چمدے جویں بنو فاطمہ دے چمنے آ. کیوں؟ کیونکہ انہاں تھیاں دیاں اولاداں دیاں رگاں وچ وی خون مصطفیٰ ہے. عالی وقار حضرات نبی پاک علیہ السلام دے اچیاں شاناں والے 4 اچیاں شاناں والے 4 یاراں دے نام دے 4 حوالے. توجہ تے پیار نال فرمان مصطفیٰ سماعت فرمانا صحابہ دا مجمع وچ میرے آمینہ دے لال کریم نبی نے اعلان کیتا. صحابہ سن لو ممات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدا. علی ممات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مغفور اللہ. علی ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات تائبا. علی ومن مات علی حب آل محمد مات مؤمنا مستکمل الایمان. علی
ومن مات على حب آل محمد بشره ملك الموت عليه السلام بالجنة ثم منكر ونكير ألا ومن مات على حب آل محمد صلى الله عليه وسلم يزف إلى الجنة كما تزف العروس إلى بيت زوجها ألا ومن مات على حب آل محمد فتح له في قبره بابان إلى الجنة ألا ومن مات على حب آل محمد صلى الله عليه وسلم جعل الله قبره مزار ملائكة الرحمة ألا ومن مات على حب آل محمد مات على السنة والجماعة ألا ومن مات على بغض آل محمد جاء يوم القيامة مكتوبا بين عينيه عاجز من رحمة الله ألا ومن مات على بغض آل محمد مات كافرا ألا ومن مات على بغض آل محمد لم يشم رائحة الجنة أو كما قال عليه السلام علی وقار حضرات میرے تے تواڈے کریم نبی نے اپنے صحابہ دے مجمع وچ اپنی آل دیاں عزتاں بیان کیتیاں دھاندرے دے غیور سنیو اللہ تواڈیاں عزتاں وچ اضافہ کرے میں نقشہ کھچنا وی جاواں کھچ نہیں سکدا میں آل رسول دی شان بیان کراں کوئی منجھیا ہویا خطیب کوئی نعت خواں علامہ صاحب تواڈی مسجد دے خطیب اگر آل رسول دیاں عزتاں بیان کرن تساں خوش ہو کے ماشاء اللہ تے سبحان اللہ کہہ کے داد دیندے میں صدقے جاواں اوے جدوں میرا رسول اپنی آل دیاں شاناں مسجد نبوی دی چٹائی تے کھلو کے بیان کر رہا ہوے گا ابو بکر صدیق سبحان اللہ کہہ رہے عمر فاروق ماشاء اللہ کہہ رہے ہونگے عثمان باحیا ابن عفان ماشاء اللہ کہہ کے تقریر مصطفیٰ خطاب رسول تے داداں دے رہے ہونگے ان ترجمہ سنی ذرا میرے محبوب نے اعلان کیتا صحابہ سن لو الا ومن مات علی حب آل محمد مات شہیدا لوگو میں ضمانت دینا وا جڑا بندہ میری آل دی محبت لے کے دنیا تو چلا گیا وہ شہادت دی موت مریا ہے تے شہید زندہ ہوندے نے گویا جیڑا آل رسول دی محبت وچ مر گیا مر کے بھی نہیں مریا الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مغفور اللہ فرمایا لوگوں خبردار میں اللہ دا آخری نبی ختم رسالت دا تاج پہن کے آن والا وہ جدی زبان دی گل غلط ہوئی نہیں سکتی میں گارنٹی دینا جڑا میری آل دا عشق لے کے دنیا تو چلا گیا انج سمجھو او دے گناہاں دے کرتاس تے اللہ نے رحمت دا قلم پھیر چھڑیا اس حدیث پاک دا تیسرا جملہ فرمایا الا ومن مات علی حب آل محمد مات تائبا جڑا میری آل دی محبت لے کے دنیا تو گیا انج سمجھو اپنے سارے گناہاں تو عصیان تو اپنی معصیتاں تو تائب ہو کے مریا چوتھا جملہ فرمایا الا ومن مات علی حب آل محمد مات مؤمنا مستکمل الایمان کائنات رنگو بو دیو باشندیو سن لو جڑا آل رسول دی محبت لے کے دنیا تو گیا بحالت ایمان ہی نہیں بلکہ کامل الایمان ہو کے گیا علی وقار حضرات پنجتن پاک دے نام دا پانچواں جملہ اس حدیث پاک دا سنان لگا اس امید نل کے میرا جملہ سن کے توڑیاں چہریاں تے گلاب کھڑ جانگے توڑیاں مکھڑیاں تے چن چڑھ جانگے چمک جانگے میرے تے توڑے کریم نبی نے فرمایا الا ومن مات علی حب آل محمد بشرہ ملک الموت بالجنت فرمایا لوگو جڑا بندہ میری آل دی محبت لے کے میری آل دا عشق لے کے دنیا تو گیا جدوں قبر وچ جائے گا فرمایا قبر وچ جائے گا او دی روح قبض کرن واسطے پہلا قبر تو پہلا دا حال او دی روح قبض کرن واسطے اسرائیل آوے گا فرمایا او اسرائیل جڑا ماما کولوں او دے انہاں دے پتر کھو کے لے جاوے ترس نہ کھاوے ماں پیو دے بڑھاپے دا سہارا تیاں پتراں نو کھو کے لے جاوے ترس نہ کھاوے جڑا یاراں تو یار جدا کر کے لے جاوے ترس نہ کھاوے جڑا سہاگناں دے
سہاگ اجاڑ دیوے ترس نہ کھاوے او جڑا بستیاں دیاں بستیاں پنڈاں دے پنڈ شہراں دے شہر ملکاں دے ملک اجاڑ کے رکھ دیوے آنے واحد وچ پر ترس نہ کھاوے فرمایا جدوں میری آل دی محبت لے کے جان والے بندے دی روح قبض کرن واسطے آوے گا او دی روح بعد وچ کڈے گا پہلے انہوں جنت دی بشارت سنائے گا فرمایا ثم منکر و نکیر پھر جدوں قبر وچ جائے گا منکر نکیر حساب واسطے نازل و وارد ہون گے فرمایا او دا حساب بعد وچ لین گے پہلا جنت دی خوشخبری سنان گے اچھی آواز نال کہہ دیو ذرا یار عالی وقار حضرات چھٹا جملہ میرے دل بردی زبان چو نکلیا ہویا فرمایا لوگو الا و ممات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم یزف الى الجنت کما تزف العروس الى بیت زوجہا ہن میں ویکھاں گا آل رسول دی شان سن کے کاندرے والے عشق دا اظہار کنج کر دینے حضرات گرامی تاریخ ساز جملہ بولن لگا ماں انشاءاللہ اللہ دی رحمت تے امید رکھ کے کہنا اولاد علی دی شان وچ جملہ سن کے کاندرے دی گلی گلی علی علی کر اٹھے گے سنیو جملہ میرے نبی نے فرمایا آل محمد دی محبت لے کے اہل بیت رسول دا عشق لے کے جدو بندہ دنیا تو جائے گا میں ضمانت دینا وا او جنت وال انج جائے گا جویں ووٹی اپنے لاڑے دے نال جائے جویں دلہن اپنے دولے دے نال اپنے پیا گھر سے دھار جان دیئے جویں پہلے دن دی ووٹی اپنے لاڑے دے نال زندگی دے خواب لے کے نوی زندگی دے خواب اکھاں وچ سجا کے اپنے لاڑے دے نال اپنیاں آرزوواں تے تمناواں لے کے چلی جان دیئے اگلا جملہ سنیو ساتواں جملہ اس حدیث پاک دا فرمایا لوگو الا و ممات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم فتح لہ فی قبرہ بابان الی الجنہ لوگو میری آل دی محبت لے کے جڑا بندہ دنیا تو جائے گا قبر وچ جائے گا او دی قبر وچ جنت دا ایک نہیں دو بوئے کھل جان گے حضرات گرامی آٹھواں جملہ حدیث پاک دا گل میری ہوئے تے داد نہ دے وے او جے کربلا دے سیداں دے نانے دی گل ہوئے تے پھر تانوں قسم لگے داد دین تو بغیر اٹھ کے نہ جائیو آٹھواں جملہ حدیث پاک دا فرمایا الا ومن مات علی حب آل محمد جعل اللہ قبرہ مزار ملائکۃ الرحمہ لوگو میرے آل دی عشق وچ مرن والا بندہ جدو قبر وچ جائے گا او دی شان دا عالم اے ہوئے گا کہ رب العالمین او دی قبر نو فرشتگان رحمت دی زیارت گاہ بنا دے گا سنیوں ہن تاڑے عقیدے دی پختگی دا زامن ہن جملہ بولن لگا چاراں کتاباں دے ریفرنسز دے چکیاں حضرات گرامی شیعہ حضرات دیاں کتاباں وچ منو ان فرمان موجود ہے اور کشف الغمہ وچ بھی موجود ہے سنیوں جملہ تے منو داد دتیوں بغیر نہ اٹھنا تانوں قسم لگے کربلا دے سیداں دی عظمت دے میرے نبی نے فرمایا الا ومن مات علی حب آل محمد مات علی السنت والجماعہ لوگو جڑا بندہ آل محمد دی محبت لے کے دنیا تو گیا انج سمجھو او سنت دے طریقے تے گیا اہل سنت و جماعت دے سچے عقیدے تے فرمایا اس سنت دے طریقے تے گیا وہ اہل سنت و جماعت دے سچے تے سچے تے سونے تے پاک عقیدے تے گیا حضرات گرامی فرمایا الا ومن مات علی بغض آل محمد جاء یوم القیامت مکتوبا بین عینیہ آج سم رحمت اللہ کہ جڑا بندہ ٹڈوں پلیت کہ میری آل نال بغض لے کے دنیا تو کتے دی موت مر گیا فرمایا میدان حشر وچ انج آوے گا کہ دے متھے تے لکھیا ہوئے گا اکھاں دے درمیان اے بندہ اللہ دی رحمت تو مایوس ہے تاندرے والیو اللہ دی رحمت دا بس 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 صرف اونے امیدوار ہونا ہے جدے سینے وچ آل مصطفیٰ دا پیار ہونا ہے کر یزید دی وکالت اساں کیڑا تیری قبر چ جانا ہے تو کہہ علیہ السلام رضی اللہ عنہ رحمت اللہ علیہ تو کر یزید دی وکالت اساں تے حسین دے پیچھے ہاں
تے قیامت والے دن تو یزید دی صف وچ ہوئیں گا، اسی شبیر دی صف وچ ہوواں گے، پتہ لگ جائے گا جنت وچ تو جاننا ہے کہ اسی موجاں کرنے ہاں۔ اگلا جملہ حدیث پاک دا 11واں جملہ فرمایا الا ومن مات علی بغض آل محمد صلی اللہ علیہ وسلم مات کافرا، لوکو جڑا آل محمد دا حسد تے بغض تے دشمنی تے عداوت رقابت لے کے دنیا تو گیا، کافر ہو کے مریا، دا دور دور دا کوئی تعلق نہیں ایمان نال۔ آخری جملہ اس حدیث پاک دا فرمایا الا ومن مات علی بغض آل محمد لم یشم رائحۃ الجنہ، جڑا بندہ آل محمد دا بغض لے کے ٹٹوں پلیت ہو کے دنیا تو گیا، میں ضمانت دینا لم یشم رائحۃ الجنہ، جنت دی خوشبو بھی نہیں سونگ سکے گا۔ حضرات گرامی جنت دی خوشبو بھی نہیں سونگ سکے گا، کیونکہ جنت تے آل و اصحاب رسول دے غلاماں دیے۔ میں گل کولوں نہیں کردا، امام ابو شجاع دہلوی علیہ الرحمہ نے اپنی المسند الفردوس وچ حدیث پاک نقل کی تھی، بس ایک حدیث پڑھ کے کربلا دی واپسی دے قصیاں والا ہونا۔ حضرات گرامی ان عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم حب آل محمد یوم خیر من عبادت سنہ ومن مات علیہ دخل الجنہ، او کما قال علیہ الصلوۃ والسلام۔ ٹھنڈے دماغ نال سوچ، پھر سوچ، 100 بار سوچ، 1000 بار سوچ، بار بار سوچ، آل رسول نال بغض نہ رکھ، یزید کی پارٹی دی حمایت نہ کر۔ میرے نبی نے فرمایا لوگو آل محمد دی محبت وچ گزریا ہویا ہو، بس ایکو دن عبادت وچ گزرے ہوئے 1 سال تو چنگا جے، تے جڑا آل رسول نال وفاواں کردا مر گیا سمجھو جنت وچ وڑ گیا۔ اس واسطے میں اپنی کتاب مدنی دلبر وچ لکھیا ہے کہ جڑے آل محمد نال کر دین ظہیر وفا، جڑے آل محمد نال کر دین ظہیر، کہ جڑے آل محمد نال کر دینے ظہیر وفا، جنت وچ جامن گے او نال محمد دے جے، جنت وچ جامن گے او نال۔ گرامی سید قید کر کے اونٹاں تے بٹھا لے گئے، پاک دامن نبی دیاں بہواں بیٹیاں نبی دا خانوادہ اونٹاں تے سوار کر لیا گیا، اسیر تے قیدی بنا کے نیزیاں تے کٹے ہوئے سر کٹ لے رکھ لے گئے، ٹنگ لے گئے۔ شہداء کربو بلا دے شہیداں دے خولی نے اگے اگے حسین دا سر پکڑ لیا نیزے تے ٹنگ کے۔ حضرات گرامی ایک قافلہ ٹرن لگا، اس مقام تو قافلہ گزردہ پیا جتھے شہیداں نے کربلا دے کٹے پھٹے لاشے پے ہوئے نے۔ بی بی زینب ویکھ دیاں نے متھے تے ہاتھ رکھ کے، کدرے شہزادے علی اکبر دی لاش دے ٹکڑے پے نے، کدرے جناب قاسم ابن حسن دی لاش دے ٹکڑے پے نے، کدرے عباس حلبدار ابن حیدر کرار دے کٹے ہوئے بازو ویلے، کدرے اونو محمد دیاں ننیاں سربری دا لاشاں پئیاں ہویاں نے، کدرے معصوم علی اصغر دا ننا وجود پیا ہویا ہے۔ حضرت بی بی زینب ڈھونڈ دیاں ٹانڈ دیاں اپنے مقصود و مطلوب تک پہنچ گئیاں، سواری تو تھلے آئیاں حسین ابن حیدر دا سربری دا لاشا کٹی پھٹی لاش امام حسین ابن حیدر کرار دے سیدہ زینب نے اپنے کلاوے وچ لے لئی۔ حضرات گرامی کٹیاں ہویاں خون آلود رگاں دے اتے بی بی زینب نے اپنے رخسار رکھے، مدینے والنمو کی طرز کی توا محمدہ وا جدہ کریم نانا جال تک لو اپنی امت دے کار دابے، اے اوئی شبیر جے جیڑا توڑی گود وچ کھیڑ دارے آئے، اے میرا اوئی ویر شبیر جے جیڑا توڑے موڑیاں تے چڑھ کے مدینہ پاک دیاں گلیاں دی سیر
کردا رہا ہے۔ حضرات گرامی جناب زینب نے یکا یک اپنے اتھرو صاف کر دیتے، حسین دے کٹے ہوئے گلے نو چومیا، عرض کیتا ویرا تیرے فراق دا اس سینے وچ درد بڑا ہے، پر ایک مینوں خوشی بھی ہے کہ تو کربلا دے میدان اندر فتح تے شکست دے عنوانات ہی بدل دیتے نے۔ اے میرے پیارے ویر شبیر، تو دنیا والیاں نو ایک نویں چیز روشناس کرائیے، تو زندگی نو موت تے موت نو حیات بنا چلائیں۔ اے میرے ویر شبیر، میں نو امید نہیں واسک یقین ہے قیامت دی صبح ہون تک، جدوں تک کہ دنیا اپنی جگہ تے قائم رہے گی، عمر ابن سعد دے نام تے لوگ تھک دے رہن گے، شمر بن ذلجوشن دے نام تے لوگ تھک دے رہن گے، یزید دے گلے وچ لوگ لعنتاں دے توک پاندے رہن گے، عبید اللہ ابن زیاد نو لوکی گالاں کڈ دے رہن گے، پر جدوں میرے ویر شبیر دیواری آئے گی، لوکاں دیاں اکھاں پہلے ہنجواں نال غسل کرن گیا، پھر لوگ اپنیاں پاک زباناں وچوں ذات مصطفیٰ تے آل مصطفیٰ تے درود پڑھن گے، پھر نام شبیر لین گے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شہدائے کربلا۔ ساریاں نے بولنا ہے دشت بلا کو عیش کا زینہ بنا دیا دیا، دشت بلا کو عیش کا زینہ بنا دیا، دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، سر کو نجف کا نگینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا۔ تاندرے والے ہو، ویسے مینوں تواڈے نال شکوا رہنا ہے یار، اسی نکے نکے ہوندے سن جدوں دے تاندرے دے اشتہار پڑھی دے سی، تاریخی محفلاں اس چک چ سجیاں نے تے انشاءاللہ قیامت تک سجدیاں رہن گیاں۔ اینی کا آواز تواڈے شایان شان نہیں، مل کے کہو تو نے حسین مرنے کو جینا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا، کہ سانو پتہ کیے سانو پتہ کیے ویر دی لاش جدوں چھٹ کے ٹر دیے بہن تے کی ہندا، درد منداں دے دلاں نو پوچھ جا کے چھم چھم برسن جنین تے کی ہندا، پوچھ عابد نو اکھاں دے سامنے جے کوڑے پھپھی نو پیڑ تے کی ہندا، کوڑے پھپھی نو پیڑ تے کی ہندا، پچھو زینب نو خنجر دی دھار تھلے تڑفے جدو حسین تے کی ہندا، جے میں چاہواں بھی تے منظر کشی نہیں کر سکدا، حضرات زیوکار قافلہ ٹردا ٹردا کوفے دے شہر وچ آ گیا، ابن زیاد دا دربارے تخت تے کبر و نخوت دا مجسمہ تے تصویر بن کے بیٹھا ہے، سامنے میز ہے، میز تے تشت وچ حسین دا کٹیا سر رکھیا ہویا ہے، یہ دے پلید ہاتھ وچ ایک سوٹی ہے، ایک روایت دے مطابق پتلی جی لوہے دی تلوار ہے، اس تلوار یا اس سوٹی دی نوک نو امام حسین دے کٹے پھٹے ہونٹاں وچوں گزار کے حسین ابن علی دے پاک دندا تے ٹہوکا مار دے، کہندے حسین دشمنیاں اپنی جگہ تے، پر اللہ دی قسم ہے میں تیرے نالوں ود کے حسین نہیں ویکھیا، عداوتاں اپنی جگہ تے، دشمنیاں تے رقابتاں اپنی جگہ تے،
پر مینوں قسم کعبے دے رب دی عزت دی میں تیرے نالوں ود کے حسین اج تک اپنی اکھاں نالوں نہیں ویکھیا علی وقار حضرات دربار ابن زیاد بوڑھے صحابی جنہاں دا نام زید بن ارقم تشریف فرما نے بینائی بھی کمزور ہو گئی ہے عمر دا تقاضا کمر بھی جھک گئی ہے پر جذبے جوان نے اٹھ کے کھلو گئے فرمایا اوے دنیا دے کتیا اپنے ناپاک ہاتھ نال پھڑی ہوئی اپنی سوٹی حسین دے لبا چوں باہر کڈ لے کیونکہ تینوں انہاں لباں دی عزت نہیں پتا مینوں پوچھ میں اپنی اکھاں نال تکیا اے انہاں ہونٹاں نوں ایک واری نہیں دو واری نہیں 100 واری نہیں ہزاروں مرتبہ مصطفیٰ نے چومیا ہے علی وقار حضرات ابن زیاد غصے ہی چھا گیا کہنے لگا زید تو نبی پاک دا صحابی ہے تو میں کرنا تیری نسبت دا حیا ورنہ میں جلاد نو کہہ کے تیری گردن اڑوا دینی سی زید بن ارقم اٹھے کہنے لگے ظالماں تیرے منہ وچوں ایہو جیاں گلاں پھبدیاں نہیں تو کی جانے نسبت مصطفیٰ کی ہوندی ہے تو نسبت مصطفیٰ دے حیا دی گل کرنا ہے قرابت مصطفیٰ دا حیا نہیں کیتا خون مصطفیٰ نال غداری تے بے وفائی کر کے تو نسبت مصطفیٰ دے حیا دی گل پیا کرنا ہے کہنے لگا چلا جا ورنہ میں تنوں قتل کروا دینے زید بن ارقم اٹھے غصے چ تھر تھر کمدے دربار ابن زیاد دے داخلی خارجی گیٹ چوں باہر نکل گئے ابن زیاد غصے چ لال پیلا کہنے لگا انج کرو اسی طرح ٹنگے ہوئے سر لے جاؤ حسین دا سر بھی چکو نیزے تے ٹنگو تے کوفے دیاں گلیاں وچ پھراؤ تاکہ لوکاں نو پتہ لگ جائے یزید نال بغاوت دا انجام کی ہوندا ہے حضرت علی وقار جدو قافلہ لشکر باہر نکلیا کوفے دے بازاراں وچ کوہرام مچ گیا بیبیاں چھتاں تے چڑیاں نے سر حسین دی زیارت پیاں کردیاں نے اہل کوفہ رو رہے نے کپڑے پھاڑ رہے نے بال نوچ رہے نے امام زین العابدین نے تاریخ ساز جملہ بولیا فرمایا خبردار کوئی نہ روے اسوے نہ بہاؤ مگر مچ دے اتھرو تواڈیاں ناپاک اکھاں وچ چنگے نہیں لگدے چٹھیاں لکھ کے بلان والے ہو بے وفائی دا داغ قیامت دے دن تک تواڈے متھے تے رہے گا تے اے تلنا نہیں جاؤ قیامت تک روندے ہی رہو گے علی وقار حضرات قافلہ اگے ٹریا وہی صحابی رسول جناب زید بن ارقم جڑے دربار ابن زیاد چوں اٹھ کے باہر آ گئے سن انہاں دی روایتوں سننا کتاب دا نام شواہد النبوت زبان اس کتاب دی فارسی یہ لکھن والے ملا عبد الرحمن جامی رحمت اللہ تعالی علیہ ز مہجوری برآمد جان عالم ترحم یا نبی اللہ ترحم او والے مولانا جامی عاشق رسول لکھتے نے جناب زید بن ارقم کہندے نے میں جدوں دربار ابن زیاد چ اٹھ کے آیا میں اپنے گھر دے بالا خانے تے چڑھ گیا کہ اتھوں دی لشکر لنگے گا میں سر حسین دا دیدار آخری واری پھر کراں گا کہندے نے میں اپنے مکان دی چھت تے چڑھ گیا ادھروں قافلہ آیا او چونکہ نیویں سن پیدل ٹر رہے سن ہتھاں وچ نیزے سن نیزیاں تے سر ٹنگے سن خولی اگے اگے سی زید بن ارقم کہندے نے جدوں این خولی اس گلی وچ اس مقام تے پہنچیا جتھے میرا مکان سی نا انج نیزے اتے سر حسین تے میں دیدار دا پیاسا میں نگاہاں دے زاویے فٹ کر لے جناب صحابی رسول زید بن ارقم کہندے نے جدوں سر حسین میرے قریب آیا او میں صدقے تیواری ہو کے زیارت سر حسین کرن لگ پیا میریاں حیرانگیاں دی انتہا نہ رہی میں تکیا حسین ابن علی دے کٹے پھٹے ہونٹ پہ ہل دینے تے اللہ دے قرآن دی آیت دی تلاوت دی صدا آ رہی ہے ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا سر نیزہ پہ سید نے سنایا یوں کلام اللہ
شبیر کی عظمت تو زمانے سے جدا ہے، شبیر کا نانا جو محبوب خدا ہے، کہتی تھی زمین ہو گئی میں افلاک سے بالا، شبیر جو سینے پہ میرے آن گرا ہے، ہر رنگ دھنکا ہے تیرے خون سے رنگی، تیرے خون کی بو سے ہی مہکتی یہ فضا ہے، افسردہ تیرے غم میں یہ ماحول ہے سارا، ہر سمت میں صدیوں سے تیرا درد بسا ہے، جب یاد کبھی آئے تیرے سوکھے ہوئے لب، شرمندہ سی پھر چھم چھم روتی یہ گھٹا ہے جو سوکھنے دیتی نہیں میری آنکھ کے آنسو، تیری آخری ہچکی کی وہ دل دوز صدا ہے، جل جائے زباں تیری، جل جائے زباں تیری، جل جائے زباں تیری، جو اسے مردہ کہے تو، جس شخص نے نیزے پہ بھی قرآن پڑھا۔ نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، شہدائے کربلا، سیدنا امام حسین، جل جائے زباں تیری جو اسے مردہ کہے تو، جس شخص نے نیزے پہ بھی قرآن پڑھا ہے، میرے وطن کا ہر شہری، میرے وطن کا ہر شہری، آمین کہنا جے، میرے وطن کا ہر شہری، میرے وطن کا ہر شہری بن جائے حسینی، وہ وقت ظہیر آئے بس اتنی دعا ہے، سرے نیزہ پہ سید نے سنایا یوں کلام اللہ، سرے نیزہ پہ سید نے سنایا یوں کلام اللہ، یزیدی بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو، حضرات علی وقار قافلہ ٹردہ ٹردہ کوفے دیاں گلیاں وچوں گھمدا گھماندا واپس دربار ابن زیاد وچ پہنچ گیا، ابن زیاد تخت تے بیٹھا ہے، نگاہاں پردہ نشینان حرم نبی پاک دیاں بہو بیٹیاں والے، سیدہ زینب وال نگاہ اٹھا کے کہندا ہے بی بی کون ہے، کسے نے دسیا حسین دی بیٹی زہرا دے دل دا چین، اے حضرت جناب امام حسین دی سگی بہن زینب بنت حیدر کرارے، جناب زینب نو مخاطب کر کے ابن زیاد گندی زبانی چنبولیا، کہن لگا زینب بنت زہرا ویکھ لے، تیرا ویر ساڈے نال جنگ کرن آیا سیو، اساں تیرے ویر نو ہرا دتا ہے، نعوذ باللہ او دے لفظ نے، یزید نو اللہ نے فتح دتی، حسین نو شکست دتی، حضرات گرامی کربلا دے چٹیل بیدار تو لگ کے، اوے کوفے دیا گلیاں تک، کوفے دیا گلیاں تو لگ کے، دربار ابن زیاد تک زہرا دی بیٹی زینب دے ہونٹاں تے صبر رہا، سکوت دی مہر ثبت رہی، پر جدوں یزید دے پٹھو یزید دے نمک کھان والے ابن زیاد دنیا دے کتے نے اے جملے بولے، سید زادی دا پیمانہ صبر لبریز ہو گیا، فرمایا بند کر لے اپنی زبان دنیا دے لعینہ، تینوں کی پتہ ہوئے فتح کی ہوندی ہے، تو کی جانے شکست کی ہوندی ہے، میں تینوں دسنیاں، جدوں بندہ جت جاندہ ہے، جڑا پہلوان جت جاندہ ہے، انہوں لوگی اپنے موڑیاں تے چک کے لے آندے نے، اچھا کر کے لے آندے نے، جڑا ہر جاوے انہوں کوئی نہیں چکدا، تے میں اپنی اکھاں نال ویکھ دی آئیاں، تیرے یزیدی کتے زمین تے ٹردے آئے نے، میرا حسین نیزے تے چڑھ کے اچھا ہو کے، میرا شبیر نیزے تے چڑھ کے اچھا ہو کے آیا ہے کہ جھکانا چاہا جس سر کو شام والوں نے، جھکانا چاہا تھا جس سر کو شام والوں نے، شکست دے کیے اس سر کو خود اٹھا کے چلے۔ ابن زیاد نے امام زین العابدین وال ویکھیا، کہنے لگا نوجوان کون ہے؟
کسی نے دسیا اے حضرت امام حسین دا پتر ہے. کہنے لگا کی نام ہے تیرا؟ فرمایا میں علی دا پتر علی ہاں, میں علی دا پوترا علی ہاں. کہنے لگا علی نو تے ساڈے سپاہیاں نے قتل نہیں کر دیتا. فرمایا وہ بھی میرا بھائی سی, وہ علی اکبر میں علی اوسط ہاں, وہ بھی حسین دا خون میں بھی حسین دا خون. کہنے لگا جلاد نو ایدی بھی تون لا دے. سیدہ زینب اگے آئیاں. فرمایا بدبختہ میں اجے تک کچھ نہیں بولی, چمنستان رسالت دی ایک ایک کلی تساں مسل دیتی, ایک ایک پھول تساں روند دیتا, میں نہ بولی. پر اس شہزادے نو میں قتل نہیں ہوں کرن دینا. جے تلوار چلان واسطے جلاد نو بلایا ہی تے پھر ایک جلاد نہیں دو جلاد تے دو تلواراں بلا. اج ایک پھپھی اپنے بھتیجے تو قربان ہونا چاہندی ہے. کچھ سوچ کے ابن زیاد نے کیا چلو چھڈو جاؤ. کوفے تو شام وال قافلہ ٹریا. میں بہت ساریاں گلاں چھوڑ گیا, میں جلدی نل اپنے مخصوص وقت وچ کچھ سونیاں جیاں گلاں آپ حضرات دیاں سماعتاں دے حوالے کر کے اگے جانا چاہواں گا. علی وقار حضرات, قافلہ ٹریا کوفے تو شام وال دمشق وال. دمشق دے قریب ایک جگہ تے عمر ابن سعد نو کسی جاسوس نے خبر دیتی کہ بہت بڑا ایک قبیلہ لشکر دی صورت وچ آ رہا ہے. انہاں دا ٹارگٹ امام حسین دا سر, شہداء کربلا دے سر انہاں نے ساڈے کولوں کھو کے لے جانے نے تے اساں تے انہاں سراں نو یزید دے سامنے پیش کر کے انعام لینا ہے تے انہاں نے سانو نقصان بھی پہنچانا ہے. عمر بن سعد نے کہا بھئی انج کرنا چاہیے کہ رات ایتھے گزارنی چاہیے. اچھا, رات گزارن واسطے انہوں نے تلاش شروع کر دیتی. قریب ایک دیر سی, عیسائیاں دا معبد, عیسائیاں دا عبادت خانہ. عمارت بہت بڑی سی. شمر ابن ذل جوشن گیا, عمارت دے داخلی خارجی گیٹ تے دستک دیتی. انہاں پادریاں دا جڑا سردار سی نا, جڑے اوتھے مقیم سن پادری, او پادریاں دا سردار بالا خانے تے چڑھیا. انہیں جھانک کے ویکھیا کچھ سپاہی نے, انہاں دے ہتھاں وچ نیزے نے, نیزیاں تے سر کٹے ہوئے ٹنگے نے, کچھ پردہ نشین بیبیاں نے, کچھ معصوم بچے نے. پوچھن لگا کون ہو بھئی تسی؟ ابن زیاد تے شمر کہن لگے اسی یزید دے, شمر تے عمر ابن سعد کہن لگے اساں یزید دے تنخواہ خار ہاں, اساں ایک باغی دا سر لین واسطے گئے ساں, نعوذ باللہ لے کے آئے ہیں. سانو خطرہ ایک لشکر نے ساڈے تے حملہ کرنا ہے, اساں شب باشی واسطے جگہ چاہنے ہیں. انہیں آکھیا بھی گل لے ساڈی عمارت چھوٹی ہے, تسی بندے بہتے ہو, کچھ مخصوص آدمی اندر آ جاؤ, پردہ نشیں بیبیاں نو اندر بھیج دیو, بچیاں نو بھیج دیو تے باقی اگ جلا کے باہر ڈیرا لا لو. کتاب دا حوالہ دیندا جاواں. کتاب دا نام روضۃ الشہداء, فارسی زبان وچ کتاب ہے, ملا حسین واعظ کاشفی علیہ الرحمہ. لوگ کہندے نے بابا شیعہ سی, لیکن حضرات شیعہ دیاں کتاباں وچ حوالے ملدے نے کہ بابا سنی ہے, صاحب تفسیر حسینی انہاں نے لکھیا ہے. اچھا, پادری نے کہا بھئی تسی سارے اندر نہ آؤ, باقی ڈیرے لا لو, بیبیاں نو اندر بھیج دیو. شمر نے تے عمر بن سعد نے آپس وچ گٹھ مٹ کیتی. انہاں نے آکھیا جے حسین دا سر او لشکر والے کھو کے لے گئے, ساڈا انعام جاندا لگنا ہے, لہذا انج کرو سر نو لکا دو, لشکر نال آپے پھر نپڑ لواں گے. ایک مضبوط لوہے دا صندوق لیا, صندوق دے وچ امام حسین دا کٹیا سر رکھیا. پادری کولوں ایک کمرہ لیا, کمرے دے وچ صندوق رکھیا. باہروں انہاں نے اپنا تالا لا دتا, جیب دے وچ چابی پا لئی. پادری نو کہن لگے خبردار اس کمرے وچ کوئی نہ آوے. رات ٹل گئی, سارے سو گئے. ہن او پادری ساری رات اللہ دی عبادت کردا سی. پادری اس کمرے دے قریب تو گزریا نا, انہیں چیتاں وچوں روشن داناں وچوں ویکھیا چانن ہے کمرے وچ. کہن لگا یار اس کمرے وچ تے قندیل اساں جلائی کدے نہیں, اے روشنی کیسی ہے؟ حضرات علی وقار علامہ حسین واعظ کاشفی رحمت اللہ تعالی علیہ احاطہ تحریر وچ اس واقعے نو لے کے آئے نے. او پادری دا تجسس انگڑائی لے چکیا سی, قریب آیا, انہیں ویکھیا دروازے تے تالا لگا, سوچن لگ پیا ہن کی کراں. اتوں دی ہو کے دوسرے کمرے وچ آیا. اس کمرے وچ تے اس کمرے وچ درمیان وچ ایک کھڑکی سی, روشندان سی. حضرات گرامی پادری اس روشندان وچ اکھ لگا کے ویکھن لگ پیا. ویکھیا تے حیران رہ گیا, اس صندوق وچوں ایک کٹیا ہویا سر باہر پیا ہے تے پورے کمرے دے وچ چمک دے دمک دے مکھ والیاں حوراں موجود نے.
حیران رہ گیا ہے معاملہ کیے حوراں اس کٹے ہوئے خاکو آلود خاکو خون وچ آلودہ اس سر نو دی سر دی زیارت پیاں کر دیاں نے اچانک چھت پھٹ گئی کمرے دے ایک اماری چھت پھٹی ہوئی شگاف وچوں کمرے دے وچ اتر آئی تے ایک سائیڈ تو شور برپا ہویا بھئی جنت دیو حورو رستہ چھڑ دیو کیونکہ سارے انساناں دی ماں زوجہ آدم جناب حوا تشریف لے آئیاں نے حضرات گرامی پادری آنکھ لگا کے پیا ویکھ دے ایک چمک دے دمک دے مکھڑے والی بی بی اس اماری وچوں تھلے اتر آئی تھوڑی دیر گزری پھر ایک جگہ تو شور پیا وی رستہ چھڑ دے وہ کیونکہ اللہ دے پیارے خلیل ابراہیم علیہ السلام دی زوجہ حضرت اسحاق نو جنم دین والے بی بی سارا تشریف لے آئیاں نے ایک اماری اور شگاف وچوں تھلے اتر آئی تھوڑی دیر گزری ایک اور آواز آئی بھئی رستہ ذرا چھڑ دے وہ کیونکہ آب زمزم جدیاں یڈیاں وچوں جاری ہویا اس اسماعیل نو جنم دین والے بھاگاں والی مائی حاجرہ دی آمد آمد حضرات گرامی اس شگاف وچوں اماری اتر آئی پادری ویکھدا ہے پہ آنکھ وچوں ایک اور اعلان ہویا بھئی رستہ تے ذرا چھڈو نا تھوڑی جی راہ بناؤ کیونکہ اللہ دے پیارے نبی حضرت موسیٰ دی بہن کلثوم آ گئی ہے ایک اماری اور اتر آئی پھر ایک اعلان ہویا ذرا رستہ تے چھڈو ذرا راہ کھلی کرو کیونکہ حضرت یوسف علیہ السلام دی ماں راحیل تشریف لے آئیاں نے وہ بھی بی بی آ گئی سر حسین دی زیارت کر رہیاں نے علی وقار حضرات تھوڑی دیر گزرے پادری آنکھ لگا کے پیا ویکھدا اعلان ہویا جنت دیو حورو بچو ہٹو ذرا پاسے ہو جاؤ کیونکہ ہن جناب سیدنا موسیٰ علیہ السلام دی بہن آ رہی ہے اماری اور اتر آئی پھر اعلان ہویا ذرا ہٹو بچو پاسے ہو جاؤ رستہ کھلا کر دے وہ کیونکہ نہ پاک فرعون دی پاک بیوی آسی آ گئی ہے اماری پھر اتر آئی پھر اعلان ہویا ذرا رستہ تے کھلا کرو کیونکہ عیسیٰ نو جنم دین والی بی بی مریم میں آئی ہے اچھی ساری کہہ دیو سر حسین دی زیارت پیاں کر دیا نے بی بیاں روضت الشہداء دی الفاظ پیا پڑھنا وا اچانک پھر آواز آئی ذرا رستہ تے بناو کیونکہ ہن نبی آخر الزمان نل نکاح پڑھن والی خویلد دی لخت جگر خدیجہ آیا حضرات گرامی کور پالکی اس شگاف وچوں تھلے کمرے وچ اتر آئی ہن جملہ سنی تاندرے والے آج داد نہ دیتی میں تقریر چھڑ دینی ہو نبی پاک علیہ السلام دی آل دے اس پھول دی شان سنی ذرا پادری نے آنکھ لائی ہوئی اس چیت وچ آواز آئی پادری آیا اپنی آنکھ ہٹا لے کیونکہ محمد دی شہزادی فاتح آنکھ ہٹا لے کیونکہ حسنین قریبین دی ماں خاتون جنت تشریف لے آئی ہو علی وقار حضرات تے ایک حدیث بھی پڑھاں گا تے گل لگے لے کے جاواں گا توجہ تے پیار نال سننا کتاب کا نام ذخائر العقبہ فی مناقب ذوی القربہ مؤلف کا نام امام محب طبری رحمت اللہ تعالی علیہ عن ابی ایوب الانصاری رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم اذا کان یوم القیامت نادى مناد من بطنان العرش یا اہل الجمع نکسوا رؤوسکم وغضوا ابصارکم حتی تمر فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم علی الصراط فتمر فاطمہ ومعها 70,000 جاریۃ من الحور العین کالبرق اللامع او کما قال علیہ السلام وقت میرا پورا ہون لگا ہے ترجمے دا خلاصہ سنو میرے نبی فرماندے نے آج وہ تو کیا ان کے فرشتے بھی آئیں گے یہ وعدے کی شب نہیں ہے دن ہے حساب کا اوتھے سارے اکٹھے آنگے گورے آنگے کالے آنگے کوجے آنگے سونے آنگے اچھے آنگے نیوے آنگے شاہ آنگے قدا آنگے حسینی آنگے یزیدی آنگے ظلم کرن والے آنگے کرم کرن والے آنگے میرے نبی فرماندے نے نبی تے ولی تے غوث تے کتب تے عبدال تے کلندر صحابہ خلفاء ازواج مطہرات ساری دنیا اکٹھی ہوئے گی اچانک عرش دی وسعت چوں آواز آوے گی اوے میشر والے ہو اپنی اکھاں دیاں کھڑکیاں تے پلکاں دیاں چادراں گرا لو کیونکہ شہزادی کونین فاطمہ دا پل صراط تو گزر ہون والا ہے
سرکار فرماندے نے 70,000 حوراں دے مجمع وچ میری لاڈلی دھی فاطمہ آئے گی، بجلی دا کوندا جویں کڑکدا ہے نا، انج بجلی دی لپک دی طرح اینی تیز رفتار نال 70,000 حوراں دے جلو وچ میری فاطمہ پل صراط کراس کر کے جنت نشین ہو جائے گی۔ حضرات پادری کے اندر آواز آئی، اکھ ہٹاؤ اپنی، کیونکہ ان خاتون جنت خاتون قیامت دی تشریف آوری ہے۔ پادری دا دل تک تک کرن لگ پیا، انہیں اکھ تے ہٹائی پر آوازاں آندیاں رہیاں، اندروں آواز آ رہی ہے دی سماعت نال ٹکرا رہی ہے، پترا گھبرا نہ، قیامت دا دن آن والا ہے، عدالت خداوندی لگن والی ہے، میدان حشر بپا ہونے والا ہے، میں تیرے دشمناں نو معاف نہیں ہوں کرنا، میں تیرے قاتلاں کولوں خدا دی عدالت وچ انتقام لینا ہے۔ پادری تھر تھر کمبدا ہے، ایک گل سن کے بے ہوش ہو گیا۔ کافی دیر تو بعد جدو پادری دی کھلی اکھ انہیں ویکھیا تے اندر دیاں روشنیاں بجھ چکیاں نے، انہیں بہت ایک بھاری چیز لے آندی لے آ کے انہیں بوئے دے تالے تے ماری، تالا توڑ کے اندر وڑ گیا۔ حضرات ذہن تے دل سنبھال کے بیٹھی ہو، میں جڑے جملے بولن لگا دل ہلان والے جملے بولن لگا۔ تالا توڑ کے اندر گیا، انج کر کے صندوق دا ٹکن چکیا، خاک و خون وچ لت پت بکھریاں ہوئیاں زلفاں والا کٹیا ہویا سر حسین چکیا۔ عالی وقار حضرات ہن جملہ سنیو، تاندرے والے ہو تسی بڑیاں بڑیاں تقریراں سنیاں ہون گیاں، پر ہاشمیت کے عجیب گل تانوں سنا کے چلے۔ سر حسین اپنے سامنے رکھ کے کہن لگا، مینوں پکا یقین ہے تیرا تعارف انہاں بدبختاں نے غلط کرایا ہے، مینوں پتہ چل گیا ہے تو ضرور انہاں لوکاں وچوں ہے جنہاں لوکاں دیاں شاناں موسیٰ دی تورات نے بھی سنائیاں نے، عیسیٰ دی انجیل نے بھی دسیا۔ اینا جھوٹیاں نے میرے جل جھوٹ بولے آئے، میں تو پتہ ہے تو سونیا زلفاں والے آؤ، گلابی ہونٹاں والے آؤ، تو کوئی عام شخص ہو ہی نہیں سکتا، پر میں بھی تینو تاب لڑائی جے اج اپنا تعارف آپ کراوے تے مینوں دس ذرا تو کون ہے۔ حضرات اجے پادری دا سوال نہیں مکا، حسین دے کٹے پھٹے ہونٹاں چوں جواب آنا شروع ہو گیا۔ تسی کہو گے حسین دا سر گل کیویں کر سکتا ہے؟ حضرات گرامی امام ابو نعیم دی حلیت الاولیاء اٹھاؤ، امام بہقی دی دلائل النبوہ اٹھاؤ، میرے نبی دی حدیث ہے، فرمایا یتکلم رجل من امتی بعد الموت، لوگوں میرا ایک امتی ایسا بھی آئے گا جڑا مرن تو بعد لوکاں نال گلاں کرے گا۔ عقل دا علاج کرا، او جے مصطفیٰ دا امتی مرن تو بعد بول سکتا ہے، خون مصطفیٰ گلاں کیوں نہیں کر سکتا؟ اجے پادری دا سوال ختم نہیں ہویا، جواب حسین شروع ہو گیا، فرمایا انا ابن رسول اللہ۔ سن لے پھر پادریا، میں اللہ دے رسول دی گود وچ کھیڈن والا شبیر ہاں، انا ابن علی، میں علی دے جگر دا پارا وا، انا ابن فاطمہ، میں فاطمہ دے جگر دا ٹکڑا وا۔ متھے تے ہاتھ رکھ کے پادری کہندا ہے، اے پیارے حسین میں منیا تو بھی سچا ہے، تیرا جد کریم محمد بھی سچا، میں منیاؤ صلی اللہ علیہ وسلم، میں تسلیم کیتا تمہیں بے مثال، تیرا نانا بھی بے مثال، کتنے نانے ہیں ان کے نواسے بھی ہیں، کتنے نانے ہیں ان کے نواسے، کہ کتنے نانے ہیں ان کے نواسے بھی ہیں، کتنے نانے ہیں ان کے نواسے بھی ہیں، ابن حیدر کے نانے کی کیا بات ہے، ابن حیدر کے نانے کی کیا بات ہے، ابن حیدر کے نانے کی کیا بات ہے۔ وقت میرا پورا ہو گیا، عالی وقار حضرات سر حسین نو چکیا، خاک و خون وچ آلود زلفاں نو سنواریا، حسین دے زخمی زخمی ہونٹاں تو لہو
منہ صاف کیتا مشک و عنبر وچ جناب حسین دے سر انور نو بسا کے اٹھا کے باہر آیا دن دا اجالا نمودار ہو رہا ہے آ کے نالے حسین دے سر نو یزیدیاں دے سامنے کر کے چمدا ہے نالے کلمہ طیبہ پڑھدا ہے عمر بن سعد دی انگلی دنداں وچ شمر بن ذوالجوشن دی انگلی دنداں وچ کہندے نے پادری تینوں آخر ہو کی گیا ہے کلمہ کیوں پڑھنا ہے جملہ جڑا بولیا پادری نے سنیو پادری نہیں ہن مسلمان ہو چکے آئے اس نو مسلم نے جملہ بولیا کہن لگا بدبخت ہوئے تے اپنے اپنے نصیباں دی گالے تساں مصطفیٰ دا کلمہ پڑھ کے نواسہ مصطفیٰ دا سر کٹے آئے میں نواسے دا کٹیا ہویا سر ویخ کے نانے دا کلمہ پڑھ لے گلاں تے حضرات بہت ساریاں لو آخری گل عرض کرنا اس امید نل کہ میری یہ گل سن کے آل مصطفیٰ نل جنہ پیار کر دے ہو او دے نلو کروڑا گناہ اور زیادہ پیار کرنا شروع کر دے ہوگے حضرات میں شعر تے گفتگو ختم کرنی ہے توجہ تے پیار نل سننا آخری گل مختصر جناب نعمان بن بشیر دی قیادت وچ یزید دے دربار تو قافلہ اہل بیت رسول تریا مدینے پہنچیا جدو مدینے دی سرحد آ گئی نا سیدہ زینب شہر بانو بی بی رباب کی کیتا بچے کھچے زیور اپنے کنہ دے اتار کے پوٹلی چ رکھے پوٹلی بن کے نعمان بن بشیر نو دے کے کہندیاں نے بھائی جان تہاڈا بڑا شکریہ تسی ساڈے نانے دے عشق دی لاج رکھی کہ سانو بحفاظت مدینے دی سرزمین تک پہنچایا جے ساڈے کول اور تے کچھ نہیں سارا کچھ اسی کربلا وچ لٹا آئے ہیں اے کچھ زیور نے تلائی تے نکرائی زیورات نے اے قبول کر لو نعمان بن بشیر سید زادیاں دے پیراں وچ بیٹھ کے کہندا ہے میں پہلے بڑا شرمندہ مینوں مزید شرمندہ نہ کرو عالی وقار حضرات نعمان بن بشیر دے اس جملے تو کروڑاں محبتاں بھرے جملے قربان نعمان رو کے کہندا ہے میں تواڈے کولوں اے زیورات لیندا چنگا نہیں لگدا سید زادیاں دے جسم نال لگے ہوئے اے زیورات میں لیندا چنگا نہیں لگدا میں اس واسطے تانوں نہیں چھڈ کے چلا کہ میں تواڈے کولوں کوئی لالچ رکھنا وا میں تے تواڈے نال اکو لالچ نال آیا وا جے کچھ دینا جے میدان حشر اندر اپنے نانا جان دے ہاتھ نال لگا ہویا حوضے کوثر دا ایک جام لے دینا لو حضرات گرامی میری تقریر مک گئی میرے نبی دا ارشاد فرمایا جڑا میری آل دے کم آیا مصیبت دے ویلے انا لہو شفیع یوم القیامہ قیامت دے دن او دی شفاعت دا ذمہ آمنہ دا لال لیندا ہے حضرات گرامی میں لکھیا ہے سر سجدے دے وچ اونے کٹوا کے ویکھا دتا سر سجدے دے وچ اونے کٹوا کے ویکھا کہ سر سجدے دے وچ اونے کٹوا کے ویکھا دتا سجدے وچ رہندا سی جڑا نال محمد دے سجدے وچ رہندا سی جڑا نال ماشاءاللہ ابھی اذان عشاء ہوگی اور فوراً انشاءاللہ جماعت کھڑی ہو جائے گی جماعت کے بعد